بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید کرنے تسیں سارے خیریت نال ہووو گے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، آہ دیکھو، تہانوں بیری دا درخت نظر آ رہیا ہیگا، ساڈے ڈیرے تے لگیا ہویا، ٹھیک اے۔ ایہنوں لگ گئے نیں ماشاءاللہ کافی زیادہ بیر۔ آہ دیکھو، پھل تہانوں نظر آ رہیا۔ اج کل موسم ای ایہناں دا، تے اج پہلی دفعہ جیہڑے نا اسیں ایہدے توں بیر اتارن لگے آں۔ کافی نا پکے پکے نظر آندے پئے نیں۔ پہلے دیکھنے آں کیہڑی سائیڈ توں زیادہ پھل، اس سائیڈ توں اتارنے آں۔ ادھر آ طلحہ توں وی۔ میں اتوں نا ایہدے نال لانی آں نا، توں نا اکٹھے کرنے، ٹھیک اے؟ آہ ادھر لگے نیں۔ جیہڑے پکے پکے ہو جان گے نا، آپے ڈگن گے۔ واہ، کچے وی انج ڈگن گے نا۔ نہیں ڈگدے پئے۔ اکٹھے، دھیان رکھیں، نیچے جیہڑا پکا ڈگے گا اوہ۔ کوئی وی نہیں پکا آیا ہالے تک۔ بابا جی، بھکھ بڑی لگی اے۔ اینے تے میں تے بیر نہ کھا لئیے۔ اوئے، اکٹھے کر جلدی جلدی۔ بیر بھراوا ایہناں نوں۔ میں پچھ لاں، میرا آہ وی اے، آہ دیکھ نا۔ بھکھ والا لگدا، تہاڈے ہولیے تے پتہ لگ جانا واقعی ایہناں نوں بھکھ لگی اے۔ چیک کرا۔ آؤ، ایہناں نوں پچھو۔ پکا پکا بیر۔ باجی، اساں وی بیر کھانے نیں۔ کیوں، کیہڑی گلوں؟ بھکھ لگی اے تے کم کر کر کے تھکے۔ تے اپنا کم کر کے، میرا کم کر کے آئے او؟ کی گل اے، اللہ نے تہانوں بیر دتے نیں؟ بالکل دتے نیں۔ اسیں اپنے ہتھ لانے۔ ایہہ تحفہ صدقہ جاریہ، جے اسیں وی کھا لاں گے، فیر کی ہو جائے گا؟ کمی ہو جانی اے؟ تہانوں دعاواں داں گے، بھکھ نہ جان نکلن ڈئی۔ تے کر کے کی آئے او تسیں جی، تہاڈی بھکھ نہ جان؟ باجی، اینا کم کر کے آئے آں۔ پٹھے وڈھے نیں۔ اچھا۔ ہاں جی۔ چلو ٹھیک اے فیر، میری اک شرط اے۔ جی۔ اوہ کی شرط جے؟ بیر جیہڑے نیں جھاڑاں گی نا میں، ہاں جی۔ جنے وی نیچے ڈگن گے، سارے اکٹھے کر کے تسیں مینوں دینے نیں۔ اچھا جی۔ جیہڑے تہاڈے ہتھاں چ آ گئے نا، انج کیچ کرنے تسیں، اوہ تہاڈے۔ ایہدا مطلب تے فیر ایہہ نہ ای ہوئی۔ نہیں، نہ کیوں ہوئی؟ تہانوں بھکھ لگی اے نا، بھکھ واسطے محنت کرو۔ باجی، ساڈے ہتھاں چ کیچ ای کوئی نہیں ہونا۔ بڑے کیچ ہون گے، تسیں ویکھو۔ اینا پھل لگا اے، ویکھو۔ ماشاءاللہ۔ اسیں تے فیر تہاڈے لئی چکنے نیں، فیر آپے تے سانوں کوئی نہ لبھے۔ جنے ہتھاں چ تہاڈے چ آ گئے تہاڈے۔ آہ ویکھو کنے بیر لگے نیں، آؤ ذرا۔ ہاں، جے شرط منظور اے تے آئیے، نہیں تے نہ سہی۔ مجبوری اے ہن۔ چک کے کھا لئیے، تے اک دو تے لبھن گے۔ جیباں چ پا لاں گے۔ ادھر آ جی، چلو رکھو ایتھے سائیڈ تے۔ تیار ہو؟ چلو۔ جی، جی۔ چلو جی۔ باجی، انج تے لہنے کوئی نہیں۔ تے میں فیر انج کرنا۔ اک ای لبھا، اوہ وی کچا ای اے۔ کچا ای؟ اسیں تے ایہناں دے جھولنے نیں فیر۔ میں ادھے دیو گے مینوں؟ کیوں؟ میں لانا تہاڈے کول، لہنے نیں، کچے جھڑدے جے۔ چل، ادھے نہیں ملنے آ، جنا میرا دل کرے گا اونے میں بیر دینے بس۔ چلو ٹھیک اے۔ پکے لہہ لئیں جے، کچے نہ لاہ دیویں۔ طلحہ چل جی، شاباش چک۔ ایہہ تے انج وی کوئی نہیں ہوندا۔ میں کہیا سی ہتھ کرنے نیں بس۔ دیکھ بابا۔ ایہہ ہن تھلوں ای چک چک کے ایہناں نوں دینے نیں بس۔ پکا بیر اے۔ ادھر پھڑائے نا، پکا بیر اے۔ میں کہیا سی جیہڑے ہتھ چ آ گئے اوہ بس۔ چل چل، شاباش۔ تہاڈے لئی لتھنے نیں، فیر ساڈے لئی تے اوتھے کوئی وی نہیں لبھنا۔ شاباش، شاباش۔ جھولی نہیں کرنی، جھولی نہیں کرنی۔ ہتھاں نال کیچ کرنے نیں۔ چل، چل۔ سٹو، سٹو۔ چل، اکٹھے کر، اکٹھے کر۔ او بابا جی، کھڑیا، ایہہ پکے پکے سی، کوئی نہیں، دھیان پرلے پاسے ہونا۔ آہ ویکھیا، جھولی چ اک وی نہیں ڈگیا، کیونکہ بے ایمانی کردے پئے۔ بابا جی، چکو، چکو۔ او ہیلو بھائی، سارے کچے وی لاہی جانا پیا۔ اسیں دوبارہ پکا کے بیر نہیں کھانے؟ کھانے نوں، سانوں باجی بھکھ بڑی لگی اے۔ میں کہیا سی جیہڑے کیچ کرو گے اوہ صرف تہاڈے ہون گے۔ ہیں؟ ہاں جی۔ کیچ تے فیر ساڈے کول۔ چلو منڈے نوں پھڑاؤ۔ دوبارہ جھاڑو، دوبارہ۔ نہ پھڑاؤ آرام۔ سارے تے ادھر کر۔ جا۔ نکل جا اپنا۔ اوہناں سارے بیر لے لئے میرے کول۔ بیر واپس کرو ساڈے۔ اے اک ای بیر اے میرے کول، کتھے جے؟ بیر واپس۔ کڈھ ایہناں دی جیب دے وچوں بیر سارے۔ میں کہیا کچے نہ جھاڑو۔ کیچ کتھے کرنا؟ کچے بیر نیں جیہڑے، دو پکے لتھدے نیں، اوہ لے لیندے نیں۔ میں کہیا نیچوں اکٹھے نہیں کرنے۔ ایتھے تے سنترے دی ساتھ ایہناں دا۔ طلحہ، ایہناں نے انج ای بے ایمانی کری جانی اے، ایہناں دا ذرا علاج کرنا اے، ادھر آ میرا۔ میری گل سنو، گل۔ بڑی بھکھ لگی تہانوں؟ ہاں جی۔ ایہدے تے کچھ وی بیر نہیں لگے۔ جی۔ ساڈی اک ہور بیری اے، اوہدے بڑے بڑے موٹے بیر لگے۔ کتھے جی؟ ارے آ، میں تہانوں وکھاواں۔ پکے نیں؟ پکے، بڑے بڑے وڈے بیر جے۔ اچھا جی۔ چلو جی، اودھر چلنے آں۔ آؤ بابا، جلدی جلدی۔ چلو۔ آ جاؤ تساں، آؤ۔ نکلو۔ داتری تے دے دیو۔ ساڈی دے دیو۔ دماغ خراب۔ ہر طرح داتری۔ آ گئے سی چار۔ کھا لے بیر، ہیں؟ کہی تے داتری وی گوا لئی آ، چار بیر لبھے نیں تے کہی تے داتری وی۔ تے لالچ دا ایہی نتیجہ جی۔ او ساڈی داتری تے دے دیو۔ مہربانی اے۔ کوئی شے نہیں لبھنی، نکلو ایتھوں۔ دے دیو۔ کوئی شے نہیں لبھنی، چلو۔ او ساڈی داتری تے کہی تے دے چھڈو۔ مہربانی کرو ساڈے حال تے۔ باجی، تہاڈی مہربانی، ساڈی کہی تے داتری دے دیو۔ فیر آ گئے، کوئی ایسا نہیں ہے، چلو۔ تہاڈی مہربانی۔ چلو۔ تہاڈی مہربانی۔ چلو۔ سارے بیر کچے پکے چار۔ کہی تے دے چھڈو ساڈی۔ جاندے ہو کہ نہیں؟ ایہہ ساڈی جسٹ ویڈیو سی، جے اگر کسے نوں کوئی ساڈے الفاظ برے لگے نیں تے معذرت چاہنے آں۔ باقی جے کسے نے بیر کھانے ہون تے آ کے کھا لو تے حال ایہہ ای ہونا جے جیہڑا ساڈے نال ہویا اے۔ اچھا جی۔ بڑی مہربانی، ویڈیو دسیو جے کنج دی لگی اے۔ جی، جنہے بیر کھانے نیں، میرے ویر بھرا نیں، آ کے بیر کھا سکدا اے، ایسی کوئی گل نہیں۔ لاہ کے آپ ای کھانے پینے، لاہ کے آپ ای کھانے پینے نیں۔ نال مار وی پیندی اے۔ تے ویڈیو ویکھیا جے تے ایہنوں کوشش کریا جے، اتے لے کے جایا جے گونٹھا لا کے۔ گونٹھا لا کے۔ اچھا جی، تسی دیکھیا ہووے گا کہ اسی کس قدر محنت کری دی اے تے صرف اور صرف اپنے بھیناں بھراواں نوں ہسان واسطے جسٹ اسی اینا کو فن کری دا اے۔ تے تہانوں ساڈی ویڈیو کیسی لگی اے، تسی لازمی کمنٹ کر کے دسنا اے۔ فیر کوئی اچھی جیہی ویڈیو لے کے تہاڈے سامنے اسی حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت تے رب راکھا۔